بازارے اتھاں دلہن دے زر وکدن اتھاں پئیے ہوا وکدی اتھاں پکھیاں دے پر وکدن مہربانی اے دنیا وکدا بازارے اتھاں دلہن دے زر وکدن اتھاں پئیے ہوا وکدی اتھاں پکھیاں دے پر وکدن اتھاں اوقات وکدے ہیں اتھاں شام و سحر وکدن اتھاں سودن ضمیراں دے اتھاں ڈٹھے صبر وکدن اتھاں شاہی محل وکدن اتھاں مفلس تے گھر وکدن اتھاں انجان طبقہ کی اتھاں صاحب ہنر وکدن اتھاں ہر شے وکاؤ ہوئے اتھاں خود سودا گر وکدن اور اے منڈی یہ منافع دی اتھاں گھاٹا ضرورت نہیں امن مطلب دی دنیا ہے سڑے دستار سر وکدن مہربانی امن مطلب دی دنیا ہے سنے دستار سر وکدن اور روما کس کس نو میں بہن کہندے کراں ہاتھ میں وقت دے سارے ڈر وک گئے دیاں سر تے دوپٹا نہیں لے سکدیاں سنے دستار پیوماں دے سر وک گئے مہربانی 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 روما مہربانی ضرور ضرور جناب ضرور اور میں پاک دا مطلب ایک نظم سنائی سا تو غیور ہیں گر ترک زندہ غیرت زبان توڑی غیرت دا رٹا نہ ہووے غیرت دیا کھلال دوروں دی سیوے نشے ورگی لعنت دا چھٹا نہ ہووے مہربانی غیرت دیا کھلال دوروں دی سیوے نشے ورگی لعنت دا چھٹا نہ ہووے اور جو دھی بہن دے نہیں تقدس تو واقف ان دے چٹے وچ تیرا چٹا نہ ہووے جتھاں بنت حوا نہ محفوظ ہووے تیرے شہر وچ ایسا ٹھٹا نہ ہووے جراثیم غیرت دے مردہ نہیں ہوندے اگر خون انسان دا کھٹا نہ ہووے وہ کم ظرف دشمن نو جامن نہ دینی مقدر دے وچ بھاویں پھٹا نہ ہووے حیاتی حیاتی نبھاون دا ڈنگ سکھ گل بے حیائی دا پٹا نہ ہووے تو کردار دی صاف پگڑی نو بند مگر پاگو تے میل گھٹا نہ ہووے پگڑی دا مطلب بھی غیرت دا سر ہے اور سر دا تحفظ امن پاک دے وچ کوئی حق نہیں پگڑی دا اس پیو دے سر تے جندی دھی دے سر تے دوپٹا دا مہربانی کوئی حق نہیں پگڑی دا اس پیو دے سر تے جندی دھی دے سر تے دوپٹا نہ ہووے تو میں اکرم روما کس کس نو میں روما کس کس نو میں روما کس کس نو میں وین کہندے کراں حق میں وقت دے سارے ڈر وک گئے دیاں سر تے دوپٹا نہیں لے سکدیاں سنے دستار پیوماں دے سر وک گئے اور اتھوں موڑ چھوڑ کے اسے گل نو موڑ کہ قوم رشوت دے چسکے چوں نکلے کیویں قوم رشوت دے چسکے چوں نکلے کیویں چٹی وڈی جو خود شہنشاہ لے رہا ہے منہ دسیندا ہے بھاویں چٹے پٹکے دے وچ کن تے ہر شخص چادر سیاہ لے رہا ہے مہربانی منہ دسیندا ہے بھاویں چٹے پٹکے دے وچ کن تے ہر شخص چادر سیاہ لے رہا ہے کیوں نہ سوکے تے ہن سخت پتھر بنے کولی مٹی دا گارا جو با لے رہا ہے جرم اپنے نشانے تے پہنچن دے لئی با آسانی دے نال سر ترا لے رہا ہے جرم اپنے نشانے تے پہنچن دے لئی سر صاحب بخاری صاحب قوم رشوت دے چسکے چوں نکلے کیویں چٹی وڈی جو خود شہنشاہ لے رہا ہے منہ دسیندا ہے بھاویں چٹے پٹکے دے وچ کان تے ہر شخص چادر سیاہ لے رہا ہے اور کیوں نہ سوکے تے ہن سخت پتھر بنے کولی مٹی دا گارا جو با لے رہا ہے جرم اپنے نشانے تے پہنچن دے لئی با آسانی دے نال سر ترا لے رہا ہے ہر شریفانہ جذبے دا کر کے قتل داد رسی ستم بے پناہ لے رہا ہے زرد سورج دے چہرے نو پڑیا ہے میں بڑے اوکھے جائے وقت سا لے رہا ہے مہربانی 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 زرد سورج دے چہرے نو پڑیا ہے میں بڑے اوکھے جائے وقت سا لے رہا ہے اور روما کس کس نو میں بہن کہندے کراں روما کس کس نو میں بہن کہندے کراں حق کہ میں وقت دے سارے ڈر وک گئے دیاں سر تے دوپٹا نہیں لے سکدیاں سنے دستار پیوماں دے سر وک گئے مہربانی بت پرستی دے دور وچ کیا باقی ہے بت گراں دے جو ہاتھ شیشہ گر وک گئے کوئی کرے بھی تفاقہ کشی کے توڑی فاقہ کش دے صبر تو صبر وک گئے ہکا روٹی دے بدلے خدا دی قسم اتھا ماما دے لخت جگر وک گئے مہربانی ہکا روٹی دے بدلے خدا دی قسم اتھا ماما دے لخت جگر وک گئے اور شہر بڑ ہو گئے بھوک دی ہڑتال وچ سودا بازی دے وچ گھر دے گھر وک گئے
ضرور تاں دا ہے بازار سجیا ہویا کوڑ وکدا پیا ہے اج مسیتاں دے وچ ساز سر سوز ہر شے وکدی پئی عشق وکدا پیا ہے ننگے گیتاں دے وچ مہربانی سوز سر سر سوز ہر شے وکدی پئی ساز سر سوز ہر شے وکدی پئی عشق وکدا پیا ہے ننگے گیتاں دے وچ اور کیڑی چیز ہے بلا جیڑی وکدی نہیں پئی ذاتی لوڑ ہے درو بام وکدا پیا ہے زندگی ہے لباں تے چھلکدی پئی سستا بوتل دے وچ جام وکدا پیا ہے مہربانی زندگی ہے لباں تے چھلکدی پئی سستا بوتل دے وچ جام وکدا پیا ہے کون مومن تے مومن دا کردار کت مومناں دا فقط نام وکدا پیا ہے اتنے ڈنگر نہیں منڈیاں دے وچ وکدے پے جتنا انسان صبح شام وکدا پیا ہے مہربانی